تو سب نالوں پہلا حق جو اللہ تعالی دے کلام دا ہے مسلماناں تے منن تو بعد وہ ہے کلام اللہ نو سمجھ کے پڑھنا کہ اللہ رب العالمین اپنے پاک کلام دے اندر جو احکام اتارے فرائض واجبات ایسے احکام جنہاں تے عمل کرنا فرض ہے جو مسلمانہ دے واسطے اللہ تعالی حلال بنائن حکم اور جنہاں چیزاں نو اللہ حرام فرمایا ہے انہاں تو رک جانا تو سمجھ کے پڑھنا اللہ تعالیٰ دے کلام نو اے پہلا حق کے مسلمانہ دے اتے اللہ دے کلام دا کہ انہوں سمجھ کے پڑھیا جائے الحمد دے اندر اللہ تعالیٰ کی شانہ رکھیں اور سورہ بقرہ دے اندر اللہ تعالیٰ کی رکھے سورہ یاسین دے اندر کی احکام اللہ اتارن تو جس طرح آسا باقی فنون دیا کتاباں سمجھ کے پڑھنے ہیں ریاضی ہے جناب فلسفہ ہے منطق ہے طب ہے وہ سمجھ کے پڑھیا جاندی ہے نا تو اللہ تعالیٰ دا جڑا کلام ہے نا انہوں لوگی صرف بغیر سمجھیا پڑھ دیں مثلا الحمد شریف و ہزار ہم مرتبہ پڑھنے ہیں اور ہر رکعت دے اندر ایسا نماز دے اندر پڑھنے ہیں سورہ فاتحہ شریف لیکن اسانو آج تک انہیں سمجھ نہیں کہ فاتحہ دے اندر کی ہے بولو تو صحیح سبحان اللہ تو میرا بھائی پہلا فرض ہے سمجھ کے پڑھنا اور دوسرا فرض اللہ تعالیٰ دے کلام دا ادب کرنا تعظیم کرنی اللہ دے کلام دی ساری کائنات نالو ود صرف ذات خدا اور ذات مصطفیٰ دے علاوہ باقی عرش فرش دے اندر جو عزت دے مقامات ہیں جو قدر والے تعظیم والیاں چیزاں اللہ بنائی ہیں انہاں ساریاں نالو ود کے ادب کرنا ہے تو اللہ دے کلام دا کرنا ہے بولو چاہ سبحان اللہ تا کر کے صدقے جاواں بزرگ فرماؤں دن اللہ دے کلام دی عزت تعظیم کعبۃ اللہ نالو حق بندہ ہے ود ادب اللہ دے قرآن دا کیتا جاوے کیونکہ آلہ ہی بڑا وے رسول اللہ دے مدینے نالو بھی قرآن آلہ ہے صرف رسول اللہ دی مبارک ذات کیونکہ ساڈا رسول سراپا قرآن ہے سراپا قرآن ہے ذات رسول دے علاوہ مکہ نالو بھی قرآن دا ادب بہتا کرے مدینے نالو بھی بہتا کرے ادب اللہ دے کلام دا مسجد نالو بھی عزت قرآن دی ود کرے کیونکہ مسجد قرآن دی شان بیان نہیں کر دی قرآن مسجد دی بھی شان بیان کر دے اللہ دے گھر کعبۃ اللہ دی شان بھی قرآن بیان کر داوے رسول دے مدینے دا ادب بھی اللہ دا کلام دس دے تا کر کے بزرگ فرمان دے اللہ دا کلام ہے قل قنات نالو سب نالو تعظیم تے ادب دی نگاہ نال اللہ دے کلام نو تکیا جاوے اے دے ایک حرف تے اللہ سونا 3 نیکیاں عطا فرما چھڑ جاوے روئے زمین دے اندر ایسی کوئی کتاب نہیں جنہوں پڑھئے تے نیکیاں 30 اللہ عطا فرماوے وہ جے ہے تے اللہ دا کلام ہے انج دی برکت والا عزت والا حق مومن دا بند ہے انہوں عزت دی نگاہ نال تک کے ادب کرے دے احکامات تے عمل کرے توجہ فرماوی ادبی تے بڑی دولت ہے کہ سینے دے اندر ادب آ جاندائی اللہ سونا کائنات اس بندے نو نرالا بنا چھڑ دے ساڈا پیر باہو بھی بولے آئی فرمایا او بے ادباں اونا سار ادب دی آتے گئے ادباں تھی وانجے جڑے مڈ قدیم دے او بلیا کھیڑے ہون او کدے نہ ہوندے رانجے
کانجے ہو جہد الادبی انہاں سکھیا باہو او دو جہانی وانجے میرا بھائی یہ مومن دا حق بندا وے روئے زمین دیا کتاباں جاون فن آ جاون انہاں سارے نال اللہ تعالیٰ دے کلام نو آلہ سمجھے سچا سمجھے حق والا سمجھے آلہ سمجھے اے ہوئی اللہ دے کلام دا ادب اے دو ادب اللہ دے کلام دے حق پہلا سمجھ کے پڑھنا ہے دوسرا مولا دے کلام دی تعظیم کرنی ہے سمجھنا ہے قرآن آلائے ہے توجہ ہے نا تو جڑا قرآن دے مقابلے کسی اور کتاب نو آلہ سمجھے یا انگریزی نو آلہ چا سمجھے او میرا بھائی او سمجھے یہ آلہ تعلیم ہے او میرا بھائی ہوئے مسلمان اس دی نگاہ دے اندر کل کائنات دیا جتنیا کتاباں ہیں ساریاں نالو افضل اعلیٰ ادب دے لحاظ نال ہے تو اللہ دا کلام ہے بس مومن ہے تو انہیں دل وچ کامل یقین رکھنا چاہیے کوئی کتاب روئے زمین دی قرآن دے ایک حرف دا مقابلہ نہیں کر سکتا قرآن اعلیٰ ہے سمجھ کے پڑھے ادب کرے اللہ دے کلام دی تعظیم کرے پوری اور نمبر 3 اللہ دے کلام تے عمل کرے غم دے اندر خوشی دے اندر کاروبار دے اندر معاشرت معیشت لین دین حتیٰ کہ حکومت تک اللہ دے کلام دا حکم مننے توجہ ہے کہ نہیں کیونکہ قرآن مسلمانہ دا پوری زندگی دا نصب العین ہے جمن تو لے کے پوری زندگی دنیاوی گزار کے قبر تو پھر میدان معاشر تو جنت دوزخ دے داخلے تک اللہ دا کلام ہر حکم نو کھول کھول کے بیان کر دے تو میرا بھائی اللہ دا کلام دا جڑا عمل ہے جس لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لے قرآن دا آقاموں دے تے فرض نے عمل کرے ہر معاملے کاروبار ہے قرآن بکھے ناپ تولچ کمی نہ کرے چیز فروخت کرن لگے او دے اندر جو کمی اور نقص ہے وہ بیان کرے بھائی تو مسلمان ہے میں تینوں دھوکہ نہیں دینا چاہنا میری آ چیز ہے چاہ نقص ہے تینوں وارے آوے تے لہے وارے نہ آوے نہ لے مسلمان دا حق کے یہ بیان کرے قرآن فرماندہ انہوں عیب دس دے اور اگر کوئی ساڑھے کو مجھ خریدنا چاہتا ہے تو میری مجھ جو وہ نقش تے میں آکھاں جی ملک صاحب چور صاحب یہ تو ڈرام بھار دیں دیئے دودھ دے اگاں جاوے تے ترائے جو دودھ ہی نہ آوے تو دکھ ہے نا تو معیشت تجارت ہے معاملات ہیں لین دین ہے اللہ دے کلام دے مطابق کرے مسلمان ہے ان دے تے فرد ہے ہاں حکومت ہے تو اسلام نال چلاوے ساڑھا اسلام کو خالی نعوذ باللہ کو چھوٹا مذہب نہیں کہ حکومت نہ دس دا ہوئے کہ حکومت کس طرح چلائی دیئے اسلام کامل مذہب ہے اور جامع مذہب ہے اسلام دی دنیا تے حکومت کر کے دسے ہے کہ اسلام حکومت چلاون دے گر بھی رکھ دے نظام عدل اللہ دے کلام دسے اکھ دا بدلہ اکھ نک دا بدلہ نک کان دا بدلہ کان جان دا بدلہ جان اللہ دا کلام کوئی جھوٹ بولے تو ہاڑے تے بہتان مارے ان دی سزا کیے قرآن دس دے شراب نوش دی سزا کیے قرآن دس دے زانی دی سزا کیے قرآن دس دے اگر تو آڑے کسے قتل کیتا ہے تے بدلے چو قتل کیتا جانا ہے اگر کسے نے اکھ کڈی ہے بدلے چو اکھ کڈی جانی ہے اے اللہ دے آقام تعذیرات اسلامیہ اللہ دے کلام اچ موجود نے تو تیسرا حق مسلمانہ تے لیکن افسوس ہے آسی اللہ دے کلام دے حق چھوڑ دیتے پورے نہ کیتے نماز اچ بھی پڑھے ہے اپنے میت دے کول بے کے بھی پڑھے ہے
اسی گھران دے اندر صبح دی نماز دے بعد تلاوت بھی پڑھیا ہے، قبرستان جا کے پڑھیا ہے، روضہ رسول اللہ دے سامنے بیٹھ کے پڑھیا ہے، کعبۃ اللہ دے سامنے بیٹھ کے پڑھیا ہے، لیکن افسوس پڑھیا ضرور ہے اللہ دا کلام، لیکن اسی حق پورے نہیں کیتے، تاں تے مار کھا رہے ہیں مسلمان روئے زمین تے اس وقت، کلام اللہ دے حق پورے نہیں۔ میرا بھائی میں اگے دساں گا جنہاں اللہ دے کلام دے حق پورے کیتے انہاں دی دنیا تے بادشاہی بھی قائم کیتی ہے، جنہاں قرآن دے حق پورے کیتے نو پیر باہو بنے آئی، داتا حجویری بنے آئی، خواجہ اجمیری بنے آئی، غوث جلی بنے آئی، مہر علی بنے آئی، جنہاں کلام اللہ دے حق پورے کیتے عمر بن عبدالعزیز بنے آئی۔ آئے آئے بول سکتے۔ تو تیسرا حق اللہ دے کلام دا عمل کرنا، عمل کرے، قرآن تے کرے، تے ایمان نال جڑا مسلمان اللہ دے کلام تے عمل کردا ہے اپنی زندگی دے ہر معاملے دے اندر اے دنیا بھی ہوندی سنور جاندی ہے، قبر بھی سنور جاندی ہے اور اس دی آخرت بھی سنور جاندی ہے۔ توجہ ہے نا۔ چوتھا حق اللہ دے کلام دا ہے، سمجھ کے پڑھے ہے، ادب کیتا ہے، عمل کیتا ہے، ہن ہے بیان کرنا، جویں قرآن حق کے جو احکام اللہ اتارن انہاں نو بیان کرے، انہاں نو بیان کرے۔ خطیب ہے خطبے دے اندر، مقرر ہے اپنے خطاب دے اندر، گھر دا سربراہ ہے قرآن پڑھ بیٹھا ہے، اپنے گھر بچیاں نو تلقین کرے بیٹے جھوٹ نہیں بولنا، اللہ دے کلام منع کیتا ہے، بیٹے ہمیشہ سچ بولنا ہے، جھوٹ نہیں بولنا، نقصان آ جائے، لکھاں دا گھاٹا آ جائے، جھوٹ نہیں بولنا، غیبت نہیں کرنی، قرآن منع کردا ہے، پتر زنا دے نیڑے نہیں جانا، قرآن منع کردا ہے۔ یعنی جو گھر دا سربراہ ہے، ولی ہے، اوندے تے پھر فرض ہے کہ چوتھا حق اللہ دے کلام دا ہے او بیان کرے۔ پیر ہے او مرید نو بیان کرے، مرید نماز نہیں چھڑنی۔ توجہ ہے نا یار، اے اللہ دے کلام دا حکم ہے، اے فرض ہے عمل کرنا، میں بیان کر رہا نماز فرض ہے، اے مرید نماز نہیں چھڑنی، اگر میرا تو بیعت کیتی مینوں پیر رہبر پھڑ لے، نماز نہیں چھڑنی، جو بھی دنیا دا اوکھا وقت ہے نماز نہیں چھڑنی، مولا حسین دا کربلا یاد کرنا ہے، ایڈے تو ود مصیبتہ بھی آنی آسان، لیکن مولا حسین میدان کربلا دے اندر فرض نماز نہیں چھڑی، رب دا سجدہ نہیں چھڑیا۔ یہ مرید میرا نماز نہیں چھڑنی، سود نہیں کھانا، ناچ گانے دے قریب نہیں جانا، تو میرا بھائی جو مسلمان جو عہدہ رکھ دے اوندے تے فرض ہے، اے چوتھا حق اللہ دے کلام دے اگے بیان کرے، حق لکاوے نہ بادشاہ دے سامنے، نہ امیر دے سامنے، نہ غریب دے سامنے، حق نو کھول کے بیان کر دے۔ ہائے ہائے ہائے۔ تو اے چار حق اللہ دے کلام دے ہیں میرے بھائی، سمجھنا، ادب کرنا، عمل کرنا، اگے بیان کرنا۔ تو جدو مسلمان یہ چار حق اللہ دے کلام دے پورے کر دے، قرآن اس تے راضی ہوندہ ہے۔ اگر کوئی پتر اولاد والدین دے حق پورے کرے، والدین خوش ہوندے، مرید پیر دے حق پورے کرے، پیر خوش، شاگرد استاد دے حق پورے کرے، استاد خوش، ہمسائے دے حقوق ہمسایہ پورے کرے، ہمسایہ راضی، تعریفہ کرے گا، یار بڑا اچھا ہمسایہ میرا یار، بہت نیک بندہ ہے، کدے میں نے تکلیف نہیں پہنچائی، نہ مالی نہ جانی نہ عزتی کوئی نقصان نہیں پہنچایا، بہت شریف، یعنی حق پورے کرے گا ہمسایہ دے، ہمسایہ بھی راضی ہونا ہے۔ تو میرا بھائی جدو اللہ دے کلام دے مسلمان حق پورے کر دے تے اللہ دا کلام بھی راضی ہوندہ ہے، جدو کلام راضی ہوندہ ہے صاحب کتاب محمد مصطفیٰ راضی ہوندہ ہے، جدو محمد مصطفیٰ راضی پھر خدا راضی، تے جدو خدا جس بندے تے راضی پھر اللہ تعالیٰ نو اپنا محبوب بنا لیندہ ہے، وہ پھر بندہ ہے داتا حجویری، بابا فرید، خواجہ فرید۔ ہاں جی، قدم خدا دی آسا اللہ دے ولیاں نو نا اپنے تے قیاس کرنے، تاں تے اتھے مغالطہ لگ دے وہابیاں نو، بیارہ سی بھی بندے ہاں،
ساڈے بھی ہاتھ نے، ساڈیاں بھی اکھاں نے، ساڈا بھی دل دماغ ہے، سانو کنڈ پچھو نہیں نظر آؤندا، بابے فرید نو نظر آ جاندا ہے۔ توجہ ہے یار، اساں انج نہیں کر سکدے، او عرش تک ویکھ لیندن، ساڈی نگاہ تے کندھ دے پیچھے نہیں جاندی۔ او میرا بھائی، انہاں اللہ دے کلام دے حق پورے کیتے، جتھے انہاں نو قرآن فرمایا اک کھول، انہاں کھولیے، جتھے قرآن فرمایا بند رکھ، انہاں بند رکھیے۔ تیری میری نگاہ ہے آزاد، اسی غلط بھی ویکھنے ہاں، صحیح بھی ویکھنے ہاں، لیکن اللہ دا ولی جدو اپنی نگاہ نو قرآن دا پابند رکھ دے، جتھے قرآن دا حکم کھول، والدین دی زیارت کر کعبۃ اللہ دی دید کر روضہ رسول دی زیارت کر، اک کھول اللہ دے کلام دی زیارت کرنی ہے کر، غیر عورت وال نہ ویکھ، اتھے بند رکھ۔ اللہ دا ولی مڑ اتھے بند رکھ دے، غلط نہیں ویکھدا، صحیح ویکھدا ہے۔ جدو صحیح ویکھدا نا، اللہ فرماندا لئن شکرتم لازیدنکم، جدو تسی میری انہاں اکھاں دی دتی نعمت دی قدر کرو گے تو میں اللہ انہاں دے اندر اضافہ کراں گا۔ کنج اضافہ؟ پہلے تے نظر آمدا نا سامنے، اللہ فرماندا جدو شکر کرو گے، شکر دا معنی یہ ہے میری دتی نعمت نو اتھے استعمال کرو گے جتھے میرا حکم ہے، پھر ہوئے گا شکر ادا، میں اضافہ کراں گا۔ ہن پہلے تے ویکھ دیے نا سامنے، تے پیچھے نہیں ویکھ دی، اتھے نہیں ویکھ دی، تے فرمایا جدو میں اضافہ کر دیاں گا نا، تو پھر بابا فرید بیٹھا ہوئے گا پاک پتن دے اندر، تے نگاہ مدینے تک چلے جاوے گا۔ کیوں؟ شکر ادا ہو گیا، شکر ادا ہو گیا، بولتے صحیح نا۔ تو پھر یہ طاقت اللہ سونا اپنے اولیاء نو عطا کر سکتا ہے جنہاں قرآن دے حق پورے کر دیتے ہیں، جنہاں دا بولنا ہاں قرآن دے مطابق، جنہاں دا چلنا، جنہاں دا سونا، جنہاں دا بیٹھنا، جنہاں دی زندگی دا ہر لمحہ اللہ دے قرآن دے حکمہ دے مطابق گزرا ہے، انہاں اللہ دیاں دتیاں ہر نعمت دیاں قدرہ کیتیاں، پھر اللہ تعالیٰ اضافہ کر سکتا ہے۔ پھر او بندہ ساڑھے برابر نہیں ہو سکتا۔ ہن یار ایک اکھ ہے نافرمان تے ایک اکھ ہے فرما بردار، ایک غلط بھی ویکھ دیے، صحیح بھی ویکھ دیے، ایک ہاتھ غلط بھی اٹھ دے، صحیح بھی اٹھ دے، کسی دا گریبان ظلمن جا کے پھڑ دے تے ایک اٹھ دے ہی نہیں۔ اگر کوئی ظلم کرے تو وہ بھی برداشت کر دے، صبر کر دے۔ ہن ایسا سمجھیے اے تیو دونوں برابر ہو بھائی، نہیں ہو سکتے۔ اے ہے نافرمان، او ہے فرما بردار۔ اے اکھ نافرمان تیری میری، بابے فرید دی اکھ فرما بردار، او حکم منی کھلی۔ تا کر کے اللہ سونا اپنے ولیاں، اللہ فرماندا ہے جدو میں کسی بندے نو اپنا محبوب بنا لینا، ولی بنا لینا، پھر اللہ فرماندا میں او دی اکھ بن جانا، میں او دے ہاتھ بن جانا، میں او دے پیر بن جانا۔ کی مطلب؟ اکھ تے ولی دی ہوندی ہے نا، پھر اللہ فرماندا طاقت وچ میں رب دی ہوندی، ہاتھ ویکھن نو بابے فرید دا ہوندا ہے، طاقت وچ اللہ دی ہوندی ہے، پیر بابے فرید دا ہوندا ہے، طاقت وچ اللہ دی ہوندی ہے۔ پھر وہ عام انسان نہ وانگو نہیں، آپ تے قدم رکھیے تے ایک ہی گنا جانا ہے، تے اللہ دا ولی ایک قدم رکھے نا ایتھے تے جناب دوسرا قدم زمین ہی مک جاوے۔ پھر یہ طاقت شانہ اللہ تعالیٰ انہوں نے عطا کردہ ہے۔ توجہ ہے کہ نہیں؟ تا کر کے لکھے ہے اللہ دا ایک فقیر سی، اللہ والا سی، مرید اندے تو تنگ آیا دنیا دے حالات تو، لیکن او دا شیخ کامل سی۔ بولو تو صحیح نا، یہ تھے دھوکھا نہیں کھانا قسم خدا دی، جیڑے اللہ والے نا، اللہ والے، اللہ دے ولی دوست کامل ہومن، کامل شرط ہے دھوکھا باز نہ ہومن، بھوپے پیر نہ ہومن، بھوپے مریداں نو ٹھگن والے، خسرے نچاون والے، کنجریاں ڈول دی تھاپ تے نچن والے، شریعت دے قاتل نہ، بابے فرید انگو کامل۔ اللہ دا ولی ہوندا ہے جڑا شریعت دا مستحب نہیں چھڑدا، فرد بھی پورے رکھ دے، واجبات بھی پورے، سنتاں بھی پوریاں، او دے مستحبات بھی پورے، تے جناب ہر حلال تو حلال کر دے،
ہر حرام تو بچدا ہے. او حرام بھاویں کیڑی دی اکھ دا اربواں حصہ بھی ہوئے تے اللہ دا ولی حرام نہیں کھاندا. ہاں جی مستحب نہیں چھڑدا. تا کر کے سید پیر میرے علی جدوں وادی ہمراہ پہنچے سن نا توجہ ہے تے اثر دے فرد پڑے اگے آپ سنتا پڑھ دے سن غیر مقدن سید پیر میرے علی لیکن اس دن تھکاوٹ دی وجہ نال فرمایا غیر مقدن کچھ نہیں ہوندا. فرد پڑھ کے سو گئے مدینے دے تاجدار خواب وچ آ گئے. فرمایا میرے بیٹے میرے علی تو تے سید ہے نا تینوں تو نہیں نہ ٹھاندی اثر دیا سنتا چھاڑ دیتی نہیں یا رسول اللہ غیر موقدہ سن. اللہ دے نبی فرمایا غیر موقدہ سن پر تو تے سید ہے نا میرے علی تیرے ہستے تو نہیں نہ بندی سی. تو میرا بھائی جی میں عہدہ وڈا ہوتا ہے اوے اللہ دے احکام بھی وڈے ہوندے نے. ہاں جی راہبر کامل فقیر او ہوندا ہے جڑا پردہ بھی گھر شرع پوری معاملات مریدان نال بھی قرآن دے مطابق رکھے یعنی شرع دے خلاف ماسا نہ چلے نہ مرید نو چلن دے وے. ہاں جی اونوں کامل آکھ دین. پھر جدو او کامل سی نا شیخ تے شہر بخارا دے رہن والا توجہ ہے مرید دنیا دے حالات تو تنگ آیا دل اوندا تنگ ہو گیا پریشان ہو گیا اوندا دل گھبرا گیا دنیا چ میں رہنا نہیں چاہنا چبارے تے چڑھ کے تے چھلانگ ماری خودکشی کرن دی کوشش کیتی. جدو تھلے آیا نا چبارے تو مرید دے ہاتھ سن پیر دے تھلے مرید نو چک کے نال بٹھا چھڈا تے فرمایا مرید نو مرشد نے کامل نے فرمایا خیر حضور تسی فرمایا ہاں تو چبارے تو چلنا تے میں بخارے تو سینکڑا میلاں دا سینکڑاں دا فاصلہ ہے. ہن عقل نہیں مندی نہ منے اللہ قوت دتی ہے. اسی یہ نہیں آندے بھئی ولی دی ذاتی ہے ذاتی تک او یار اللہ جدوں انہاں فرما برداری رب دی انج کیتی تے اللہ انہاں نو قوت عطا کیتی رب دی دتی طاقت نال جڑا سینکڑا میل دا سفر آ اکھ جمکنے چو طے کر رہے نے. خواجہ حسن سوا آپ ستے پہن زمین تے اور فقیر فقر تو ہوندہ ہی فقیر فقر پسند کردہ ہے. دنیا دی محبت دا اربواں حصہ بھی اللہ دے ولی دے دل چ دنیا دی محبت ہوندی نہیں بلکہ جتنا وہ فقر چ خوش ہوندہ نا دنیا دی فراوانی چ ولی خوش نہیں ہوندا. تے جیڑا کوٹھیاں چ خوش ہویا پیا فقیر تے پراڈواں چ خوش ہویا پیا تے بینک بیلنس جویں پیسہ ودے تے پیر ہوئے خوش ہوئے تے گھٹے تے پیر دا روح اوکھا ہوئے تے موڑے فقیر نہیں ہو سکدا ولی نہیں ہو سکدا. ہاں جی اے دنیا دار ہے اے ماں دنیا دا جناب ہرسی ہے. فقیر اونوں آکھ دے میرے غوث دی بارگاہ دے اندر مرید آیا عرض کردہ حضور بہت بڑا جہاز بحری جڑے سمندر جہاز چل دے سن حضور جناب دے آستانے دا لنگر لے کے آ رہے سن تے بڑا 1000 روپے دا اس وقت دے لحاظ نال تے حضور او جڑا جہاز سی نا بھنور آئیے سمندر دے اندر تے او ڈوب گیا حضور بڑا نقصان ہو گیا. آپ نے فرمایا الحمدللہ مرید چلا گیا ہے لازا گزرا ہے اوہی مرید واپس آئے حضور مبارک ہوئے جڑا او جہاز ڈبیا سی نا حضور او بما ساز و سامان ماسا بھی نقصان نہیں ہویا او تر گیا بننے لگ گیا. آپ نے فرمایا الحمدللہ. مرید عرض کردہ لجپال میں غم دی خبر سنائیے تے آپ موڑ بھی الحمدللہ تے جے میں خوشی دی سنائیے موڑ بھی الحمدللہ. حضور خیر آپ نے فرمایا مرید میں جدو غم دی خبر تو پہنچائیے نا تو میں اپنے دل الخیال مارا ہے دل الخیال کیتا ہے میرا دل اللہ دے ذکر چ مصروف آ تو میں آکھا الحمدللہ. جدو خوشی دی خبر تو لے کے آیا ہے میں بھی دل الخیال کیتا میرا دل مڑ بھی رب دے ذکر چا میں پھر بھی الحمدللہ پڑھا. میں آکھا یار غم آوے خوشی آوے میں غوث دا دل تے رب دے ذکر نہ لینا. میرا بھائی اللہ دا فقیر ہو ہوندہ ہے فقیر ہائی فقر تو تے فقر دا معنی ہے کچھ نہ ہونا. تے جے فقیری پراڈواں تے ہون تے ارباں دیا کوٹھیاں چ ہون
تے ہرس رکھن مال دولت دنیا دا، اور جی میں بادشاہ دی شہزادی آکھا بادور میں شادی کراں گی پر جڑا فقیر ہوئے فقیر نال کراں گی۔ آپ نے وزیراں نو فرمایا فقیر لبو، بڑے دیر تو بعد جدو فقیر لب کے لے آندا بادشاہ نے شادی کر دیتی۔ بادشاہ دی بیٹی جدو فقیر کو لگئی نا تے اینا کو ٹکڑا خشک روٹی دا اون دی جناب تاکیج پیا، او بی بی پوچھیا گھر والی، فرمایا میرا سر دا سائیں فقیر صاحب اے روٹی دا ٹکڑا اس آکے کل لاستے لئی بیٹھا، کل لاستے کل ایو کھوساں۔ آپ فرمایا والد نو میں نو طلاق لائے دے فقیر نہیں، یہ تے کل دی روزی لئی بیٹھا ہے یہ تے کل دی لئی بیٹھا ہے۔ اور میرا بھائی یہ فقیر نہیں، دنیا ٹر گئی پتہ نہ کتنے جانا، آج فراڈ بہت ہے، حقیقت کام میں۔ تو میرا بھائی اللہ دے جڑے کامل فقیر نہیں وہ برحق نے، انہوں نے اللہ طاقتہ دیندہ ہے، وہ قرآن دے حق پورے کر دین، اللہ دے احکام تے عمل کر دین، رب دیاں دتیاں نعمتاں دی قدر کر دین، جتھے رب دا حکم ہوندا اتھے کھول دین، جتھے حکم ہوندا بند دا بند رکھ دین۔ اللہ انہوں نے طاقتہ شانہ عطا کردہ ہے۔ تو انشاءاللہ آئندہ جمعہ اللہ دے فقیرہ دی شان بیان ہوئے گی، ماہ سفر دا مہینہ ہے۔ تو اللہ رب العالمین اسا اہل سنت نو اپنے عقیدے تے اہل سنت والے تے قائم و دائم فرمائے، آمین۔ وما علیہ الا البلاغ۔ جنہ دوستاں